ایک کو صلوات پڑھو تے کھلیاں چہرے نال با جماعت صلوات پڑھو جی اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ اللہ نے جس نبی دی زبان تے وما ینطق عن الہوا دی مہر لائی، جس نبی دی زبان بغیر وحی دے حرکت نہیں کر دی، اللہ دی وحی دے مطابق زبان کو حرکت دینے والے رسول نے ارشاد فرمایا اول ما خلق اللہ نوری، کائنات تجھ کوئی شے نہیں تو مصطفیٰ فرمیندن اللہ میرے نور نو خلق فرمایا۔ پھر کچھ عرصے دے بعد اس نبی نے ارشاد فرمایا انا والی من نور واحد، میرا تے علی دا نور ایک ہے۔ یہ دو ہستیاں اس وقت موجود ہیں جداں کائنات وچ کوئی شے نہیں۔ پھر حضور نے فرمایا الفاطمہ تو بضعۃ منی، فاطمہ میں محمد جز ہے، جداں کل موجود ہے تداں تو جز موجود ہے۔ پھر حضور نے فرمایا الحسنین و ریحان عطیہ، حسنین میں محمد خوشبو ہیں، جداں تو پھول تداں تو خوشبو۔ پھر حضور نے فرمایا بولنا محمد اوسطنا محمد آخرنا محمد کلنا محمد، ساڈا پہلا محمد، ساڈا درمیانی محمد، ساڈا آخری محمد، اساں کل دے کل محمد آن، اے کل ادو موجود آن کداں کئی شے نہیں۔ سادات و مومنین جڑے بولے ہو تساں، میں پڑھن والا تساں سنن والے، اس جہان کائنات دا رہن اس مشرق تو لے کے مغرب، شمال تو لے کے جنوب تا اسرا تو لے کے عرش ولا ان 6 سمتاں چل دی 18,000 خلق کی مخلوق کوئی نہیں تے اے کل موجود ہان۔ اے ساڈی کم علمی ہے بابا جی، کم علم دی وجہ تو، معرفت دی کم دی وجہ تو اساں دیاں با 14 اس حدیث وچ لفظ 14 یہ کسا دا ترجمہ، کسا لفظ دا ترجمہ نہیں، ان کلنا محمد، اے کل دے کل محمد اس وقت موجود آن جداں کائنات وچ کوئی شے موجود نہیں۔ جڑے سر ہلیندے پیو تہاڈی مہربانی، جڑے چپ بیٹھو تہاڈی ڈبل مہربانی، چلو میرے واری تساں بہتے گئے ہو، ایک گل دے جواب ایک بندہ دے تے جواب ہووے سی، دسو مولوی پہلے یا انسان؟ میں پھر سوال دہرانا، مولوی پہلے یا انسان؟ یعنی انسان پہلے مولوی بعد، انسان پہلے مفتی بعد، انسان پہلے قیمتی بعد، انسان پہلے قاری بعد، انسان پہلے ذاکر بعد، انسان پہلے علامہ بعد، انسان پہلے آیت اللہ بعد، انسان پہلے وکیل بعد، انسان پہلے انجینئر بعد، انسان پہلے ڈاکٹر بعد، انسان پہلے وزیر بعد، انسان پہلے صدر بعد۔ سر تھوڑا تھوڑا ہلائے تاکہ میں تسلی ہو جائے۔ یعنی انسان پہلے تے بعد زندگی جس لقب نال تو لقب ہوئے ہیں، اس زندگی دے جس شعبے نال تیرا تعلق ہے، اس زندگی دے شعبے تیری زندگی دے بعد پہلے انسان تے پھر دھیان کرو انسان کیڑیاں چیزاں تو بنے؟ انسان بنے اربع عناصر تو، اگ مٹی پانی تے ہوا۔ اگ کوئی نہیں جی اے 14 ہان، مٹی کوئی نہیں اے 14 ہان، ہوا کوئی نہیں اے 14 ہان۔ جنہ چیزاں تو بندا کھلا وہ کوئی نہ تے ہان، پھر بندے دا پتر بان تیرے جیسے کیسے؟ توجہ نہیں میرے پاس؟ اللہ نے انہا ہستیاں دے نور نو خلق کر کے جناب آدم دی پیشانی منتقل کیتا۔ اے آدم علیہ السلام دی پیشانی چو نور سفر کردہ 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 جناب حضرت عبد المطلب دی پیشانی چاہے۔ جناب حضرت عبد المطلب جس نبی دا سا کلمہ پڑھ دے، اس نبی دے دادا پاک دا نام نامی اسم گرامی جناب حضرت عبد المطلب ہے۔ جناب حضرت عبد المطلب دی پیشانی چاہ کے نور 2 حصے تقسیم ہوئے۔ اللہ نے جناب حضرت ابو مطلب نے 10 بیٹے عطا کیتے، 10 بیٹے جو 2 بیٹے، ایک بیٹے دا نام جناب عبداللہ علیہ السلام، دوجے بیٹے دا نام جناب ابو طالب علیہ السلام۔ یہ جناب عبداللہ اور جناب ابو طالب ماں چون بھی سکین، جڑے بولنا عبادت یقیناً عبادت ہی سمجھ ہوتے آئے ہو، جڑے عبادت نہیں سمجھ ہو اتھے آندے ہی نہیں۔ سار ہلایا کرو، زبان ہلائی کرو، ذاکر دی ذاکری آستے نہیں ذکر آستے۔ ان جڑے بندیاں دا ظرف پہلے ہی علم نال پور ہوئے، اس نو میں مشورہ دیندہ ہی تھے نہ آیا کرے۔ دیکھو نا اگر ظرف پہلے پورے تو پھر ساڑیاں گلان دا ترسا ہونا کوئی نہیں، پھر اس نو آنا ہی نہیں چاہیے۔ کچھ بندے مجلس سے چاہندے نا علامہ اقبال بن کے بہ ویندے، علامہ اقبال بن کے بان ہوئے تو پھر بھی آمن دی ضرورت نہیں۔ جو ظرف پہلے پورے بھائی مادی جی پھر بھی آمن دی ضرورت نہیں۔ اگر اس مقام تے آمیں تے انج ہو کے آ، پینا بن کے، گداگر بن کے، سوالی بن کے، مانگت بن کے، کاسا خالی لیا تاکہ حسین پر کر دے۔ مالک تو نزدہ کر جی۔
تھوڑی جی کوشش کی تھی اگر تھکان محسوس ہے لہٰذا صحیح کر لیو، پانی پینا ہے پانی پیو، سگریٹ پینی ہے سگریٹ پیو، کھانا کھانا ہے کھانا کھاو، ہاں جی اگر تھکان محسوس ہو رہی ہوئے تو بے شک لہٰذا بارو پھر ٹر کے آ گئے جڑے ویلے ذکر آل محمد ہوئے اس ویلے تھوڑے دے چہرے دی رنگت ہی بدل لے، کیونکہ جس ذکر چاہے بیٹھے ہو میں رویتن پڑھے ذاکر تے توڑے پیچھے سوٹا لے کے لگ دینا برادری تو میں معذرت کردہ بجیڑیاں زبانہ آئی تھے نہ ہلیاں اس قبر اچ بھی نہیں ہلنا، میں کدائی نہیں پڑھیا بجیڑی زبان آئی تھے نہ ہلے اس قبر اچ بھی نہیں ہلنا، میں پڑھیا بجیڑا بندہ رسول دے پتر دے ذکر دا اعلان سن لے اشتہار پڑھ لے او جیڑے مسلک نال بھی تعلق رکھ دے، شیعہ سنی دی گل نہیں بلکہ مسلم و غیر مسلم دی بات نہیں، جس بندے دا پروگرام بن جائے جو میں حسین دی ذکر شامل ہونے اس دے اس ارادے تو قبلہ لے کے ذکر دے اختتام تک اس آمن آلے دا ہر قدم بھی اللہ عبادت شامل کر دے، ہر صاحب دی عبادت ایڈی عظیم عبادت بندہ پیر شاعر شاہ جی امانت دی طور تے بیٹھو ہوئے تو سا چوپ راسو تاں بھی عبادت ہے، تو سا بولنے پھر بھی یہ بات یعنی جڑے چپ رہندے ہو میں مثال نال نہ بچیاں تک بات پہنچائنا بزرگاں تو دعا لینے جڑے بندے آزاداری وچ آ ویندے رسول دے پتر دے ذکر چاہ کے چپ رہندے تہاڈی بھی عبادت ہے، جڑے تسا بول دے ہو تہاڈی بھی عبادت ہے، یہ جڑے چپ رہندے ہو ایک بندہ اپنی حویلی چ مسجد وچ نہیں ویندا مصلی اپنی حویلی چ پا کے نماز پڑھ دے، ایک بندہ مسجد با جماعت نماز پڑھ دے، یہ جڑے مجلس ہی تو سا چپ رہندے ہو تو سا حویلی والی عبادت کر دے سلامت رہو جی، تے جڑے تو سا بول دے ہو تو سا با جماعت عبادت کر دے، ایک با جماعت صلوات رل کے کھلے ہیں چہرے نال بابا سے بلند اللہم صلی علی محمد آل محمد وعجل فرج آل محمد، زیادہ دیر میں جناب نو زحمت نہیں دینی، سادات و مومنین میں گزارش کی تھی یہ نور سفر کردہ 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 جناب حضرت عبدالمطلب دی پیشانی قبلہ جڑے ویلے پہنچے اتھے آ کے اس نور دے دو حصے ہو گئے، ایک نور دا حصہ جناب حضرت عبداللہ علیہ السلام دی پیشانی، دوسرا نور دا حصہ جناب حضرت ابو طالب علیہ السلام دی پیشانی، یہ جڑا جناب عبداللہ علیہ السلام دی پیشانی چ نور دا حصہ گیا مصطفیٰ بن کے چمکیا، زبان نہ ہلن جی مالک عزت آ کرے، جڑے جناب حضرت ابو طالب علیہ السلام دی نور دا حصہ پیشانی چ گیا مرتضیٰ بن کے چمکیا، ایک نبی بنیا دوجا وسیع بنیا، ایک محمد سڈی ون لگ پیا دوجا علی سڈی ون لگ پیا، ایک محمد رسول اللہ بن گیا دوجا علی ولی اللہ بن گیا، جڑے بندے مامنیاں جھولیاں تو علی ولی اللہ پڑھ دے انہوں دا کان سنے دل ٹھرے چہرہ کھلے زبان نہ لے تو جانتے امام جانے ممبر دی عظمت دی قسمیں، جڑا بندہ مصطفیٰ دا منکر ہوئے بندہ کافر ہوندہ ہے، جڑا مرتضیٰ دا منکر ہوئے اس دا اپنا پیو نہیں ہوندہ، کیا بات ہے سلامت رو جی مالک عزت آ کر یعنی وہ بندہ اپنے باپ دا نہیں جڑا مرتضیٰ دا دشمن ویکھو نا ربیع الاول دا مہینے اعتراض بھی ساڈے تے کیتا ویندا ہے بمصطفیٰ دی شان نہیں بیان کر دے، اگر بندے اعتراض کرن تو پہلے خود ہی ضمیر دی عدالت پیش ہو کے نتیجہ کڈن تے نتیجہ خود بخود سامنے آ ویندے بے جنن اسا مندیاں انہاں دے مرکز دا نام محمد، اگر جناب امیر کائنات دی تعریف ہوئے تو مصطفیٰ دی، حسن دی تعریف ہوئے تو مصطفیٰ دی، حسین دی تعریف ہوئے تو مصطفیٰ دی، یعنی انہا ہستیاں دا اگر اسا ذکر کرے تو سمجھو جو اے مصطفیٰ دی ہی تعریف ہو رہی ہے، کلو نا محمد، اے سارے دے سارے محمد ہیں، اے جڑے ویلے ربیع الاول دا چاند چڑھے مولوی صاحب سپیکر کھول کے سونے سوادی رومال گلچ پا کے اعتراض نہیں سمجھنا ایک حق ادا کرنا چاہنا، سریلی آواز نال سادات و مومنین شیعہ سنی حضرات پورے پینڈے چک اعلان کر دیں سونا آیا تے سج گئیاں گلیاں، سارے ہیں سنے ہوئے تھوڑ جا حال میرا ساتھ دے سونا آیا تے سج گئیاں گلیاں، تو ساں بولو سونا آیا تے سج گئیاں گلیاں، میں آدھا رانا بجڑ ویلے سونا آیا تے سج گئیاں گلیے تے بازار، اے جڑ ویلے اعلان کر دیو قبلہ صاحب نال اے بھی دسیا کرو بر سونے دے آمن نال گلیاں تے بازار سج گئے اے بھی دسیا کرو اے سونا آیا کدی حویلی چے، بولنے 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 جو زبان ہلا سکو مالک عزت آ کرے جی، اے بھی دسیا کرو بے سونا آیا کس دی حویلی چے، اگر تین توفیق نہ ہوئے تو میں
شیعہ دا ایک نوکر ہو کے وکیل بن کے تواڈے تک بات پہنچائنا اگر تسا نہیں دسنا تے میں اچھی آواز نال پورا ورلڈ ویکھ رہے اچھی آواز نال نہ شرفا دا وکیل بن کے دن دسنا چاہنا ہے جس دے بارے چلان کیتے ہی نہ سونا آیا تے سج گئیاں گلیاں تے بازار اے سونا تو نہیں دسیا میں تین دسدا اے سونا آئے تے ابو طالب دی حویلی چاہے اچھا چلو میں گل روک کے تواڈے نال ایک اور گل کرن جڑے ہاراں برادری نال شامل لے ہوئے کوشش کرو جو رل کے سفر کریے جڑے ویلے ربیع الاول دا چند چڑھے جڑا بندہ 11 مہینے علم دا مخالف ہے بابا جی یو بھی علم چاہ لیندے ربیع الاول دے مہینے 11 مہینے علم دی مخالفت تے ربیع الاول علم چاہیا اسوں دا سلام کر دے ہم تیری مہربانی چلو 11 مہینے مخالفت کیتی ہے چاہیا تا ہی اس دا مقصد ہے علم دا مخالف نہیں اگر علم دا مخالف ہوندے تو پھر اے علم بھی نہ چیندہ اس دا مقصد ہے علم دا مخالف نہیں اس علم دا جدے نال تعلق ہے تیرا اس نال تعلق ہے تے جس علم دا تو مخالف ہے علم دا نہیں تو علم آلے دا مخالف ہے توجہ کریا ہے بھئی اے جڑا ربیع الاول علم چاہے ادھا رنگ کیڑے سبز رنگ تے جس دی مخالفت کر دے کالا رنگ اے جڑا سبز علم چاہے ہی نا اے نانے دا علم جس دی مخالفت کی تھی او نواسے دا علم اے جڑا سبز علم چاہیے دیتے مصطفیٰ دی جتی دی شبیہ موجود ہے ایک صلوات پڑھو خندہ پیشانی نال با جماعت صلوات پڑھو جی اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل بسم اللہ سائیں اجازت ہے جی مالک صحت و سلام جی نے نسایہ قائم و دائم روے توجہ ہے جی میرے پاس اے جڑا سبز علم میں نانے دا جڑا کالا علم میں اے نواسد ہے سبز علم تے مصطفیٰ دی جتی دی شبیہ کالے علم تے غازی عباس دا پنجا میں تو سارے شرفا دا ترلا کردہ شیعہ روے سنی روے کہ سادے مذہب تے ہٹ نہیں کہ سادے امام تے ہٹ نہیں سید ہو کے نسل رسول ہو کے 14 دی کچہری کھلو کے تو ترلا کردہ جڑ ویلے تو نگاہ پوے سبز تے علم تے اتھے بھی جھوک کے سلام کرو کالے علم تے نگاہ پوے پھر جھوک کے سلام کرو کیوں اس واسطے جس ویلے سلام سبز تے کالے علم دا تسا کر رہے ہو سو پھر دشمن نو پاک ہو گئی سی سلام کرن والا نانے دے علم دا بھی مخالف نہیں نواسے دے علم دا بھی مخالف میں بندے تاڑے ہوں جڑے حالات تک سیر بھی نہیں ہلا سکے میں اگے گنجائش دیتی ہے مالک زبان کلام میں صدا کرنے میں گزارش کیتی ہے بھئی جس بندے بھوک لگی ہے لنگر کرنا ہے تے کر سکتے تے جے تو سا تسلی نال بیٹھے ہو تے حسین دا بوہا تسلی والا دروازہ بندہ دکھی ہوئے تے ایتھے سکون مل دے پریشان ہوئے تے پریشانیاں حل ہونیاں جیڑی غرض لے کے بیٹھے ہو غرض بھی ذہن وچ رکھنی ہے تے اشجان اطمینان تسلی نال ایتھے لے کے بانے تاکہ جھولی تیری پر ہو جائے منبر دی عظمتی کا سمے نانے دا علم شبیہ ہے نالین دی جتی نبی دی جتی کہ خیال ہے تو اڈا اصل جتی ہے این کرو چاہ نقل در نقل سیدادہ نسل در نسل اے اس جتی دی شبیہ اس جتی دا فوٹو اس جتی دا عکس ساڑھے تک منتقل ہوئے بھئی حیات جی منبر دی عظمتی کا سمے اگر بندے شبیہاں دے مخالف ہوندے تے محمد دی جتی دی شبیہ نہ بڑھیں دے اس دا مقصد ہے جتی دی شبیہ تے رسول معظم دے علم تے بنائی اس جتی چیننے سینے تے لینے سر تے سجینے جتی دا بوسہ لینے پتہ نہیں کتنے بندے میرا ساتھ دے سو کتنے بندے پچھے رہے سو پیر تجمل شاہ جی تو اڈا سایہ قائم و دائم روے دعا بھی کرنی ہے دوا بھی کرنی ہے منبر دی عظمتی کا سمے اگر جتی دا چمنا چانا جی سلام کرنا حرام ہوندہ تو کدی نہ کرے ہاں میں تو اڈے تے سوال سارے شرفا تے کردہ میں بول کے جواب دیو جتی دا کم کیے کیا کر دیئے جتی ڈیڑھ نے پہ بول دے دو دن دی آٹا گن دی پیر دا تحفظ پیر دی
حفاظت تیری جتی تیرے پیر دی حفاظت کر دی تے نبی دی جتی نبی دے پیر دی حفاظت کر دیئے کنیاں تو بچیں دی گھٹیاں تو بچیں دی مٹی تو بچیں دی ٹھڈیاں تو بچیں دی یعنی جتی پیر دی حفاظت کر دیئے میں آدھا مسلمان پیمانہ نہ بدل جس جتی مصطفیٰ دے پیر دی حفاظت کی تھی اس دا چمنا ہے سلام کردہ ہے بوسہ لینا ہے جیڑی جتی محمد دے پیر دی حفاظت کرنے چوننا سلام سمنا ہے جس ابو طالب نے محمد مکمل دی حفاظت کی تھی یعنی جس ابو طالب نے مکمل مصطفیٰ دی حفاظت کی تھی اس ابو طالب دے بارے فتوے دینا ہے یہ اس کلمہ نہیں پڑھیا سنتا نبی دیاں یاد ہے اس عجیب دکھتے پھر نکی جی جیب تے چڑھے ہویا سائیکل دوڑنا تو پوچھئے کہ آدن جی سنت رسول ہے مسواک کہ جی سنت رسول میں آدھا ہے جیڑی لکڑی آلی سنت ہے تین یاد ہے تو تین غدیر آلی بھولا گئی ہے تو یہ نہیں فرمائی سونا آیا تے ساج گئیاں میں نتیجہ پہ دینا سونا آیا تے ساج گئیاں سارے بولو سونا آیا تے ساج گئیاں گلیاں تے بازار اے دسیا کارے سونا آیا کدی حویلی چے حویلی جناب حضرت ابو طالب عمران دی اس نبی معظم دا جدہ کلمہ پڑھ کے کافر تو مسلمان ہونے ادھا نام نامی اسم گرامی محمد کہیں رکھے جناب حضرت ابو طالب عمران جس نا رکھے ہو کافر ہے جڑا پردہ کھلے ہو مسلمان ہے کیا بات ہے تیرے انصاف دی بھائی حویلی جناب حضرت ابو طالب عمران دی نا کملی آلے دا نا رکھیا ابو طالب عمران جڑ ویلے نکاح دیواری آئیے تے نکاح خان خود بن گیا ابو طالب عمران حل جزاؤ لسان اللہ کے صدقیتی رکھ دا نہیں اللہ اپنے حبیب نال ڈائریکٹ کلام کی دیا ہے میرا حبیب تیرے تے سانات دی بارش ابو طالب نے کی تھی تو دنیا تے گئے ہیں حویلی ابو طالب دی تھی تیرا نا ابو طالب رکھیا تیرا نکاح خان ابو طالب بن گیا میں ابو طالب دا احسان لاہمنا چاہنا مالک کنے آواز توحید آئیے میرا حبیب تین ابو طالب حویلی دی تھی میں احسان لاہمنا آستے ابو طالب دے بیٹے نا اپنا گھر کا بھا دینا تیرا نا ابو طالب محمد رکھے میں اپنے اس بچو جدا کر کے اس دے بیٹے دا نام نامی اس میں گرامی علی رکھنا تیرا نکاح زمین تے ابو طالب نے پڑھے میں ابو طالب دے بیٹے دا عرش تے نکاح نہ پڑھا ماں تے میں تے محمد دا خالق ہی نہ ہوئے نور آلے گھرانے مسلمان نہ ہس ہس کے لٹ لے جنہاں دے بوہے تے جبریل جے فرشتے رک دے ہیں اس دروازے مسلمان نہ ہس ہس کے لٹے اتھے آئیاں جتھے آمن دے لائق دیاں ایکو وین کر دیں اتھے آئیاں جتھے آمن دے لائق دیاں نہ کردہ گناہ دی پیشی ایک رسی تے کئی گل ایک کتا کمینہ جتھے بیٹھے ہو 12 فٹ اچھی جائی جتھے نبی دیاں دھیاں کھڑیاں چٹیاں داڑھیاں لو 12 فٹ جھکی جائی این کر کے سحرام زادے دی نگاہ پہیے نا مثل تے ایک نا پڑھیس تے بغیرت ہسے ہس کے پوچھیس اے سکینہ کون ہے بغیر شمر ناچ کے تے ہس کے آدھے حسین دی دھیے حسین دے سینے تے سمن آلی تے پیو نال دھی دا وڈا پیا رہی تے بغیرت آدھے مر گئی ہے یا زندہ میرے دربار چاہی کھڑی یہ بغیرت آدھے موئی کوئی نہیں سامنے دیکھاؤ سامنے 3.5-4 سال دی عمران دی بچی جندے کنہ چو تازہ خون پہ لڑ دے جندے ہتھنج کڑیاں جدہ برکہ لتھ ہوئے جڑی کدی سجا قدم چیندی ہے تے کدی کھبا جتھو قدم چیندی ہے تے پیرانیاں تلیاں دے خون نال زمین دا فرش رنگین پہ ہوندے اے ہے حسین دی دھی اے بغیرت آدھے ہتھا نال اس پردہ کیوں بنائے شمرہ دیو تیرے تے خدا دی لانت ہوئے تو ایسے گھر نو برباد کیتا ہے اس گھر دیاں مخدرات عصمت دے پردے لٹیں جنانیاں 4 سال دیاں بھی بغیر پردے دے نہیں رانیاں ادھی گل مکیے بغیرت آدھے تائیں آکھے وڈی پردہ دار ہے
تے آکے پیو تے دھی دا بڑا پیار رہی میں پیار دا امتحان لینا چاہنا اس بغیرت نے ہاتھ دا اشارہ کیتا معصوم رات رومن والے بھرا دا چہرہ ڈٹھا سید و ساجدین زین العابدین دا وین بلند ہویا باکر دا بابا رنن تے روک پہ فرمیندن لگی وائن تیرا دربار اچ امتحان دا ویلے وانج دس میرا باغی نہیں میرا نمازی مارا گئے سادات و مومنین میری آقا زادی ٹوریے یزید دے تخت دے قریب آ کہ میری مرشدزادی رک گئے اس کمین نے پوچھے میں نے پتہ لگے تیرا پیو نال وڈا پیار رہی میری آقا زادی فرمائی دیئے لا شک کوئی شک نہیں یہ بغیرت ہنس کے آدھے میں امتحان لینا چاہنا میری آقا زادی فرمائی دیئے کیڑا امتحان میرے اکبر نو برچی مرائی میں چپ رہی ہاں میرے چاچے دے بازو قلم کرائی نہیں میں چپ رہی ہاں قاسم دی لاش تے گھوڑے بھجوائی نہیں میں چپ رہی ہاں تیرا ضربہ نال میرا بابا مرائی میں چپ رہی ہاں تماچیاں نال میرے دور لائے نہیں نیزیاں نال میریاں پھرپیاں دے برکے لٹوائی نہیں میں چپ رہی ہاں کیڑا امتحان لینا چاہنا ہے کتا ہنس کے آدھے میں نے پتہ لگ گئے تیرا پیو نال وڈا پیار آئی سینا دیئے کوئی شک نہیں یہ بدماش ہنس کے آدھے میں نے سوال دا جواب دے پیو پردیس ونجیا تیری خاطر کیڑی شے لے آندائی توڑیاں نسل آباد ہوئیں توڑیاں حویلیاں آباد ہوئیں جیڑی غرض لے کے بیٹھے ہو کوشش کرے آئے جی میں ہکو وین دا وعدہ کیتا ہے صدات و مومنین میری آقا زادی فرمائیں دیئے بسرے دیاں کھجوراں کتا ہنس کے آدھے اگر بسرے دیاں کھجوراں دیواں تے کھاسے وات دا ترو منالے بھرا دا چہرہ ڈٹھے سید و ساجین دا وین بلند ہوئے باکر دا بابا رو کے فرمندن مانگ چا تیرے امتحان دا ویلے رد ہاتھ دراز کر کے آدھیے دے میں کھان دیا ہاتھ دراز کرن دی دے رہی اس کتے دے ہاتھ چ بیت دی چھڑی آئی بیت دی چھڑی دا اشارہ کر گیا دے میں نے تخت دی تلوی پوڑی دیکھ جر ویلے تخت دی تلوی پوڑی تے میری مرشدزادی دی نگاہ پئیے کتا دے تشت پہ ہے تشت رمال ہے رمال ہٹا تین بسرے دیا کھجورا نظر آسل جتنیاں کھانا چاہنی ہے کھا لائے ان بیٹھی ہے جو نمازی تشہد چبان رہے تشہد علی حالت جبائے کہ میری آقا زادی ردیاں تھدنار رمال ہٹایا ہے قرآن دی قسم رمال ہٹ لگے کھجورا نہیں دین پیو دا کٹیا سار رو کیا دیئے بابا اکی کھول دھی رو لگئی ہے بابا اکی کھول تیرا قاتل میرے نال مذاق ودا کر رہا ہے اللہ لعنت اللہ بسم اللہ مولا زندگی کرے بلا تاخیر دعا ہے مالک دو جہان پرسا اپنے دربار قبول اور منظور فرمائے میرے واجب الاحترام اب آپ کے سامنے ذاکر اربع جناب احمد سجاد جھنڈوی صاحب اور ان کے فوراً بعد جناب ادیب رضا جھنڈوی صاحب اور ان کے فوراً بعد خان تقی عباس قیامت اور ممبر پہ تشریف فرمائے جناب ملک امیر حسین جعفری صاحب جناب محسن ساجد رکن صاحب وہ بھی ممبر پہ تشریف فرمائے انشاءاللہ بہت جلد آپ کے سامنے خطاب فرمائیں گے جناب احمد سجاد صاحب آپ کے سامنے خطاب فرما رہے ہیں ان کے فوراً بعد جناب ادیب رضا جھنڈوی صاحب خطاب فرمائیں گے بآواز بلند صلوات بس حاضری درود بر محمد و اہل بیت محمد مجمع کافی ہے صلوات کی آواز ہم گئے کوشش کریں صلوات بلند آواز سے پڑھیں اپنے رزق میں اضافے کے لیے صلوات بلند آواز سے پڑھیں اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ مرج البحرین یلتقیان بینہما برزخ اللہ یبغیان فبأی آلاء ربکما تکذبان یخرجو منہما اللؤلؤ والمرجان صلوات بلند آواز سے الصلاة والسلام بتحت والاکرام الى سید الانبیاء والمرسلین واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المطہرین المظلومین ولعن اللہ علی اعدائہم اجمعین من یوم عداوتہم الی یوم الدین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی
یا قاہر اللدوے یا والی الولی یا مظہر اللجائب یا مرتضی علی صلوات بلند آواز. آپ کے چھٹے بادشاہ کا فرمان ہے ارفعوا اصواتکم علینا بالصلاۃ طہرۃ وتزکیۃ لانفسکم. مولا فرماتے ہیں ہماری ذات پہ بلند آواز سے صلوات اس لیے پڑھا کرو تاکہ تمہاری خلقت سے نجاست جاتی رہے، پاکیزگی آتی رہے. تو پھر کوشش کریں صلوات جتنی بلند ہو سکے اتنی بلند آواز سے پڑھیں. اللہم صلی ہے اجازت جی نوکری کا آغاز کیا جائے. آپ سب کی اجازت سے بات شروع کریں جی. سدا شکر ہے، سلامت رہیں، سدا آباد رہیں، سوائے کہ میں مظلوم کے ہر غم سے محفوظ رہیں. جتنے عزادار بیٹھے ہو بات شروع کرتے ہیں، پھر جہاں تک جناب کا مزاج سفر کرے گا نوکری بھی ویسی ہوگی. ہمیشہ میری یہ بات یاد رکھنا، یہ بات بزرگوں ایک اٹل حقیقت کی حیثیت رکھتی ہے کہ جو بچہ بھی شیعہ گھرانے میں، شیعہ ماں کی گود میں، یا پھر یوں کہہ دوں کہ جس بچے کا جنم علم والے گھر میں ہوا ہے، مولا آپ کو سلامت رکھے. شیعہ گھر میں جو بچہ پیدا ہوا ہے، علم والے گھر میں حسن بھائی جو بچہ پیدا ہوا ہے، یہ حقیقت میں آپ کو بتا رہا ہوں. جو بچہ اس دنیا میں آتا ہے اس کی ماں جو ہے پہلا کام کرتی ہے کیا؟ بچے کو اٹھاتی ہے، گود میں لٹا کے زندگی کا پہلا رزق غذا اسے گھٹی کی شکل میں دیتی ہے. اسی وقت اس بچے کو دیکھ کے اس کے دل، دماغ، ضمیر، خمیر، فطرت میں یہ بات بٹھا دیتی ہے کہ بیٹا ساری زندگی اپنی سزادار ماں کی یہ بات یاد رکھنا، جو دعا کعبے میں بھی قبول نہ ہو وہ حسین کی مجلس میں قبول. مولا آپ کو سلامت رکھے. جو ہاتھ پھیل رہے حسین بادشاہ سے خیرات لے رہے. بسم اللہ مل کے بولیں حیدری. جو دعا کعبے میں بھی قبول نہ ہو وہ حسین کے مجلس میں قبول ہے. بہت ہی مختصر مجھے پڑھنا ہے، صرف اتنی دیر پڑھنا ہے جتنی دیر میں حور علیہ السلام ہو گیا تھا. 4 مصرے پڑھتے ہیں، پھر جناب کا مزاج دیکھتے ہیں، پھر جیسا ماحول بنائیں گے نوکری ویسی ہوگی. میں کہہ رہا ہوں حوالہ یاد نہیں ہے، کتاب سوچنے دو. ہر بات ہر بندے کے لیے نہیں ہوتی، یہ میں ہاتھ باندھ کے کہہ رہا ہوں. ہر بندہ ہر بات کا خریدار نہیں ہوتا. اگر خریدار بننا چاہتے ہیں میری باتوں کی قیمت احمد سجاد جھنڈوی آپ سے زیادہ مانگتے ہی نہیں. ہر عزادار دل سے دعا کر دینا، وہ دعا میرے لیے کافی ہے. میں نے کہا حوالہ یاد نہیں ہے، کتاب سوچنے دو. اب مثال کے طور پہ اس مجمع سے کوئی بندہ کھڑا ہو اور ابھی مجھ سے سوال کر لے چاچو جی، اور سوال ایسا ہو جس کا جواب مجھے نہ آتا ہو. اب میرے پاس تو ایک ہی اللہ نا بزرگو، اس سوال کرنے والے کی طرف دیکھ کے ہاتھ باندھ کے میرے محترم آپ کے سوال کا مجھے جواب نہیں آتا، آپ مجھے تھوڑا وقت دے دیں، تھوڑا ٹائم دے دیں. میں کسی لائبریری میں جا کے، کسی کتب خانے میں جا کے تاریخ کا مطالعہ کر کے حوالہ دے کے آپ کو جواب بتاتا ہوں. اس لیے کہہ رہا ہوں حوالہ یاد نہیں ہے، کتاب سوچنے دو. میں انسان ہوں، آپ سب انسان ہیں. انسان خطا کا پتلا ہے، انسان سے بھول ہو جاتی ہے، انسان بھول جاتا ہے. لیکن چوتھے مصرے میں حسن بھائی بات میں نے عام انسان کی نہیں کرنی، بات میں نے اس بادشاہ کی کرنی ہے جس نے سلونی کا دعویٰ کیا تھا. حق بن جائے اس بادشاہ کا واسطہ بولنا، حق نہ بنے اس بادشاہ کا واسطہ چپ رہنا. میں کہہ رہا ہوں حوالہ یاد نہیں ہے، کتاب سوچنے دو. کہاں سے پوچھ رہے ہو نصاب سوچنے دو. علی کی عمر علی میں کوئی سوال تو لا کہ جب علی نے کہا ہو جواب سوچنے دو. اللہ اکبر. یہ علی والوں کے ہاتھ ہیں، جناب بول سکتے اچھا بولے حیدری. مولا آپ کو سلام. علی کی عمر علی میں کوئی سوال تو لا کہ جب علی نے کہا ہو جواب سوچنے دو، کہ جب علی نے کہا ہو جواب سوچنے دو. اتنے بلند عقیدے کے لوگ مجھے مل گئے تو آپ کے عقیدے کو دیکھ کے سارے علی کے ماننے والے، علی کے ملنگ میرے سامنے بیٹھے ہیں. بابا جی دعا کریں گے. آپ کے عقیدے کو دیکھ کے 4 مصرے اور پڑھنا چاہتا ہوں. میں کہہ رہا ہوں یہ رنگ نسب خون بدن ذات کے رشتے. نہ یہ ممبر کے غلاف میں میرا ہاتھ ہے، یہ غلاف کعبہ سے افضل کپڑا ہے، کیونکہ کعبہ بچانے والے حسین کا ممبر ہے. اس میں ہاتھ ڈال کے تم میں سے ہر لال زادے کو ولایت علی قسم دے کر ہوں چوتھے مصرے پہ حق بن جائے نا، پھر علی والے کا ہاتھ بلند ہوتا نظر آنا چاہیے. میں کہہ رہا ہوں یہ رنگ نسب خون بدن ذات کے رشتے، یہ رنگ نسب. میں اپنے عقیدے کی بات کرنے لگا ہوں. جس بندے کا عقیدہ میرے عقیدے کے ساتھ ٹیلی کر گیا نا اس کا ہاتھ بلند ہونا چاہیے. میں کہہ رہا ہوں یہ رنگ نسب خون بدن ذات کے رشتے، یہ رنگ نسب خون بدن ذات کے رشتے. بے مانی ہے گر ان میں نہ رشتہ ہو ولی کا، میثاق میں ہم نے تو یہی عہد کیا ہے، اس باپ پہ لعنت ہے جو دشمن ہو علی کا. اب بولیں یہ معیار ہے شیعہ قوم کا. فیفڑی
ठीक है, एक बार उच्चा बोले हैदरी। मौला आपको सलामत रखे। हसन भाई आप मौला सलामत रखे, रिश्तों में इजाफा हो। मिसाक में हमने तो यही ऐद किया है, उस बाप पे लानत है जो दुश्मन हो अली का, उस बाप पे लानत है जो दुश्मन हो अली का। वो अली नहीं पढ़ने जा रहा जो 13 रजब से शुरू होता है और 21 रमज़ान पे ख़त्म हो जाता है। वो अली मुझे नहीं आता। माजरत के साथ मेरी क्या मजाल चाचू जी, मेरे इदराक की परवाज़ ही कहाँ, मेरी जहनी बसात ही कहाँ कि मैं बताऊँ वली कब से है, कितनी देर से है। लेकिन जितने अज़दार मेरी नज़र में बैठे हैं, आप सबके रहवारे मार्फत को मैं अमेज़ करने के लिए अहमद सजाद छनवी चंद विसरे पढ़ने जा रहे। मैं कह रहा हूँ नवार के कुलज़म थे ना मिट्टी के ये बर थे, बस चूत को सजदे थे ना सजदों में ये सर थे। तौहीद के मुखबर ना रिसालत के सफ़र थे, ना आँख न पर्दा न वो पर्दे में खफी था। उस वक्त भी मौजूद मेरा मौला अली था। जिन्हें बात का लुत्फ लेना आता है, जिन्हें शायरी समझ के उसमें बोलना आता है, उनके हाथ बुलंदों से नजर आने चाहिए। मैं कह रहा हूँ अनवार के कुलज़म थे ना मिट्टी के ये बर थे, बस चूत को सजदे थे ना सजदों में ये सर थे। तौहीद के मुखबर न रिसालत के सफर थे, ना आँख न पर्दा न वो पर्दे में खफी था। उस वक्त भी मौजूद मेरा मौला अली था। मैं कह रहा हूँ नुदबा न निदा और न मंदूब की आंखें, जाजिब था न जज्बा था न मजसूब की आंखें, हुब थी न मोहब्बत थी न महबूब की आंखें, यूसुफ का सरापा था न याकूब की आंखें, गमगीन नगम था न कहीं ईद हुई थी, ना तो के इताअत था न तकलीद हुई थी, तकदीम के आसार न तजदीद हुई थी, रास्ता न मुसाफिर था न मंजिल का निशा था, आलम में कोई राज नेहा था न आया था, खुतबा था न मिंबर था न चुप थी न पया था। क्या वक्त था जब एक अली थे या अली था। अल्लाहु अकबर, सारे बोलो हैदर हैदर हैदर। सुभान अल्लाह। मौला आपको सलामत रखे। खुतबा था ना मिंबर था ना चुप थी ना बयां था। क्या वक्त था जब एक अली थे या अली था, क्या वक्त था जब एक अली थे या अली था। सारे इस बात को जानते हैं। यही पिछले दिनों चाचू जान नवीद आशिक बीए साहब को मिंबर पे फायर मार के शहीद कर दिया गया। मौला उनके दर्जात मजीद बुलंद फरमाए। ज़माना समझता क्या है कि 2-4 मातमी शहीद कर देंगे, जाकर शहीद कर देंगे, ये अली अली करना छोड़ देंगे, ये हुसैन हुसैन करना छोड़ देंगे। लाइव चल रहा है, ज़माना मुझे देख रहा है, क्योंकि हुसैन का ताल्लुक मजहब से नहीं, हुसैन का ताल्लुक गैरत से है। पूरी दुनिया को इस कौम का नुमाइंदा बन के खबरदार करने जा रहा हूँ। दुनिया वालों, मिल्लत के जहन पर सरे पैकार मत बना, मिल्लत के जहन पर सरे पैकार मत बना, फिक्रे बशर के फूल को तलवार मत बना, ना छेड़ मुर्तजा के मलंगों को खामखा, सलमान रहने दे हमें मुख्तार मत बना। मौला आपको सलामत रखे यार, क्या कहने जो हाथ बुलंद हो गए। आप सलामत रहे बुजुर्गों, आपका बोलना दुआ बन गया मेरे लिए। ना छेड़ मुर्तजा के मलंगों को खामखा, सलमान रहने दे हमें मुख्तार मत बना, सलमान रहने दे हमें मुख्तार मत बना। अली को समझने के चक्कर में ज़माना कि किस तरीके अली समझ में आ जाए। हसन भाई, अली को समझना बंदे के बस की बात ही नहीं, बंदे की सोच अंदाज़ा नहीं लगा सकती अली क्या है। अली को समझने के लिए भाईजान या अल्लाह होना ज़रूरी है या मुस्तफ़ा होना ज़रूरी है। बंदे की सोच अंदाज़ा नहीं लगा सकती अली क्या है। इस घर के नौकर समझ आ जाए ना तो वो बड़ी बात है। 10 दर्जे ईमान के 10, आखिरी जुमला मिंबर भाइयों के हवाले करने लगा हूँ। 10 दर्जे ईमान के 10, 11वां दर्जा ईमान का नहीं। बुजुर्ग बेहतर जानते हैं जवानों को समझाने के लिए, 11वां दर्जा ईमान का नहीं। और मुझे इज्जत हुसैन की कसम, 10 के 10 दर्जों का मालिक है अली का नौकर सलमान। 10वें दर्जे पे फायदा जनाब सलमान। एक बात आ गई है, कीमत देंगे फुतवाल वालों, कीमत मुझे पूरी चाहिए कि रत्ती बराबर भी कम नहीं होनी चाहिए। बुजुर्ग मुस्कुराते रहे, उनका मुस्कुराना मेरे लिए दात है। जवान बैठे हो, जवान जवानी से फ़ायदा लेना, क्योंकि जवानी बाजार के लिए नहीं होती, जवानी हुसैन के लिए होती है। जो जवानी बाजार के लिए ज़ाया हो जिस पे लानत होती है, जो जवानी हुसैन के काम आ जाए वो अलैहिस्सलाम बन जाती है। मेहरबानी सैयद जनाब सलमान रस्ते से गुजर रहे थे, सामने से एक बंदा आ गया। बुजुर्गों उसने सलाम का, अब मुझे नहीं पता सरकार सलमान ने सलाम का जवाब दिए या ना दिया, ये मुझे नहीं पता। सलमान को देख के था, सलमान भाई, अच्छा हम भैया बिस्मिल्लाह, मैं अभी अभी अली की महफिल से होके आ रहा हूँ, आखिरी जुमला। सलमान कहता है अच्छी बात है, जाना चाहिए तुझे अली की महफिल में। उसने कहा नहीं, अली तेरे बारे में कुछ फरमा रहे थे। जब इसने ये बात की, सलमान के लब पे मुस्कुराहट आई। मुस्कुरा के पूछते मेरा मुर्शिद अली मेरे बारे में क्या फरमा रहा था? अली बादशाह मेरे बारे में क्या फरमा रहे थे? वो कहते अली अभी अभी फरमा रहे थे, ये जो मेरा सलमान है ये मुर्दे जिंदा कर सकता है। अल्लाह अकबर। जो पहुंचे उन्हें मैं सलाम कह रहा हूँ, जो जवान नहीं पहुंचे मैंने उंगली थामा, मैं आपको चलने के फल सिखाऊं। सलमान मुर्दे जिंदा कर सकता है।
ابھی ابھی علی نے فرمایا کہ سلمان قبروں سے مردے اٹھا سکتا ہے، سلمان کے باقی تو مردے زندہ کر سکتا ہے۔ سلمان اس کا ہاتھ پکڑ کے کہتا ہے او چھلا بھولا پاگل نہ بن، اگر علی کا فرمان ہے تو پھر میں کر سکتا ہوں، اگر علی کا فرمان ہے، اگر میرے مرشد علی نے کہہ دیا تو سلمان کر سکتے مردے زندہ۔ اس نے کہا کر کے دکھا، سلمان کا ہاتھ پکڑا، مدینے کے باہر قبرستان میں لے گیا۔ سلمان کہتا ہے یہ اتنا قبرستان ہے جس قبر پہ تو ہاتھ رکھے، ورنہ تو بعد میں یہ نہ کہہ دینا بزرگوں کے مردہ تیرے ساتھ ملا ہوا تھا، تم دونوں کی آپس میں نہ جس قبر سے تو کہے اس قبر سے میں مردہ زندہ کروں۔ اس نے بلا تشبیہ اشارہ کر دیا اس قبر سے مردہ زندہ کرو۔ عزت حسین کی قسم اتنا بڑا جملہ ہے، آج جبریل بھی زمین پہ آ کے واہ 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 کرے تو ابھی میرا دانت والا کا شکول پورا نہیں ہوتا۔ بات کی اب سب بلانیوں کو سمجھ آ گئی، ہر شاپ کی جھولی میں آ کے گرے گا، اللہ کرے جھولیوں میں وسعت ہو میرے جملے کو برداشت کرنے کی۔ سلمان نے قبر پہ ہاتھ رکھا، سلمان نے نہ پھوکے ماری، نہ تسبیح پڑھی، نہ چلا کاٹا، نہ کوئی دعا پڑھی۔ سلمان قبر پہ ہاتھ رکھ کے کہتا ہے اہل ایمان سن، اس نے مجھے کہا ہے کہ میرے مرشد علی کا فرمان ہے سلمان مردے زندہ کر سکتا ہے، اگر علی کا فرمان ہے نا تو قبر سے باہر آ، اگر علی کا فرمان ہے یار، اگر علی کا فرمان ہے تو قبر سے باہر آ۔ ایک منٹ برداشت کرنا، علی کا فرمان ہے تو قبر سے باہر آ۔ سلمان کا یہ جملہ کہنا تھا فشکل قبر، قبر پھٹی، کفن سمیت مردہ باہر آیا۔ مردہ کبھی مشرق کی طرف بھاگ جاتا ہے، کبھی مغرب کی طرف بھاگ جاتا ہے، کبھی شمال کی طرف بھاگ جاتا ہے، کبھی جنوب کی طرف بھاگ جاتا ہے۔ مردہ ادھر ادھر دوڑ کے ایک جملہ کہتا ہے این الجمل، میرا اونٹ کہاں ہے؟ داد نہ دو یا لطف تو لو، میرا اونٹ کہاں ہے؟ میرا اونٹ کہاں ہے؟ این الجمل میرا اونٹ کدھر ہے؟ ادھر والے این الجمل میرا اونٹ کہاں ہے؟ میرا اونٹ کہاں ہے؟ سلمان کے ساتھ جو بندہ کھڑا تھا جو سلمان کو لے کر آیا تھا ڈر کے پوچھتا سلمان اس نے اونٹ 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 کیا لگا رکھے؟ سلمان کہتا تجھے نبی کی حدیث بھول گئی ہے، نبی نے فرمایا تھا جو لفظ مرتے وقت انسان کی زبان پہ جاری ہوں گے جب وہ بندہ قیامت کے دن اپنی قبر سے اٹھے گا اس کی زبان وہی لفظ دہرائے گی، رپیٹ کرے گی، کیونکہ یہ بیچارہ اپنا اونٹ ڈھونڈتے ڈھونڈتے مر گیا تھا، قیامت کے میدان میں بھی شور ڈالے گا میرا اونٹ کیا ہے؟ میرا اونٹ کیا ہے؟ میرا اونٹ کیا ہے؟ میرا اونٹ کیا ہے؟ سلمان کہتا ہے یہی وجہ ہے مدینے والوں کے کنڈے کھڑکا کھڑکا کے تمہیں بتاتا ہوں چلتے پھرتے اٹھتے بیٹھتے سوتے جاتے کھاتے پیتے علی